ارشاد فرمایا یشفع یوم القیامت ثلاثہ، قیامت والے دن تین ہستیاں، تین طرح دے افراد شفاعت کرن گے، سفارش کرن گے، الانبیاء ثم العلماء ثم الشہداء۔ نمبر ایک انبیاء گناہگاراں دی شفاعت کرن گے، مجرماں دی شفاعت کرن گے، جہنم دے اندر جان والے دی شفاعت کرن گے، ثم العلماء، اس تو بعد علماء گناہگاراں دی شفاعت کرن گے، ثم الشہداء، پھر شہید بھی گناہگاراں دی شفاعت کرن گے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت والے دن لوگ جنتی جنت دے اندر جا رہے ہوں گے، جنہاں دے بارے فیصلہ ہو گیا جنت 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 دے اندر جا رہے ہوں گے، علماء نو جنت دے اندر نہیں جان دیتا جائے گا، علماء نو روک دیتا جائے گا، نا جنت دے اندر داخلہ بند۔ علماء عرض کرن گے یا اللہ یا باری تعالی، یہ جڑے جنت دے اندر جا رہے نے انہوں نے نماز تے میں ہی دسی ہے، انہوں نے نماز دے پاسے تے میں ہی لایا ہے، نماز دے مسائل تے میں ہی سکھایا، زکات دے مسائل تے میں ہی سکھایا، علم تے انہوں میں ہی سکھایا، اس راہ تے میں لایا ہے، یہ سارے جنت دے اندر جا رہے نے اور میں نے روک دیتا گیا۔ اللہ فرمائے گا نہیں نہیں، روک نہیں دیتا گیا، وہ سارے اکلے جنت دے اندر جا رہے ہیں، تو جتنے انہوں چاندے اپنے نال جنت دے اندر لے کے جا۔ علماء پھر ہر اس بندے نو بھی جنت دے اندر لے کے جان گے جس نے تھوڑی ساری بھی خدمت بھی کیتی ہوئے گی، لوٹے دے نال وضو کروایا ہوئے گا، جتی اٹھائی ہوئے گی، کسی طرح بھی علماء دے نال اس نے خدمت کیتی ہوئے گی، اللہ تبارک و تعالی عالم نو شانہ عطا فرمائے گا کہ اس مجرم نو جنوں پکا جہنم دا ٹکٹ مل چکیا، جڑا پکا جہنمی ہو چکیا، اللہ تبارک و تعالی اس عالم دے صدقے دے اندر اس نو جہنم تو نکال کے جنت دے اندر داخل فرما دے۔